کرنا. پھر دوسری آیت مبارکہ مولا فرماتے ہیں وآتوا الیتامی اموالہم ولا تتبدلوا الخبیث بالطیب ولا تأکلوا اموالہم الی اموالکم انہ کان حوبا کبیرا. اللہ رب العالمین اعلان فرما دے اور یتیماں دا مال اگر تہاڈے کول آ جاوے یہ کسی بچے دا باپ دنیا تو رخصت ہو گیا یہ دا باپ وفات پا گیا وے یہ والد محترم دنیا تو ٹر گئے نے بچہ چھوٹی عمر دا بچہ وے یہ دولت بڑی ہے مکان بڑے نے پیسہ بڑا وے یہ چاچے نے دی پرورش کرنا شروع کر دی تھی یہ تائے نے دی پرورش کرنا شروع کر دی تھی نانکیاں نے سنبھالے اسی پرورش کران گے یا دادکیاں نے سنبھالے اسی پرورش کران گے ٹھیک ہے پرورش کرن دی اجازت ہے چچا نے بھی اجازت ہے تائے نے بھی اجازت ہے دادکیاں نے بھی اجازت ہے نانکیاں نے بھی اجازت ہے مگر اللہ فرماتے ہیں وآتوا الیتامی اموالہم ولا تتبدلوا الخبیث بالطیب. یتیم کا مال اپنے مال نال نہیں ملانا یتیم کا مال نہیں کھانا اس وجہ تو پرورش نہیں کرنی یہ پرورش کران دا مینوں پیسہ ملے گا یہ پرورش کران دا یہ دولت تے قبضہ بھی کر لواں گا یہ بینک اکاؤنٹ تے قبضہ کر لواں گا یہ فلاح تے قبضہ کر لواں گا یہ دکاناں تے قبضہ کر لواں گا یہ گھر تے قبضہ کر لواں گا مینوں پیسہ بڑا ملے گا. اللہ فرماتے ہیں یاد رکھو جتنی دیر تک تسی یتیم دا مال نہیں کھاندے اتنی دیر تک تہاڈا مال بڑا پاک ہے تہاڈا مال بڑا صاف ہے. جدوں تسی یتیم دا مال اپنے مال اندر ملا لیا پھر تہاڈا مال ناپاک ہو جائے گا پھر تسی حلال دا لقمہ نہیں کھاؤ گے پھر جائز لقمہ نہیں کھاؤ گے. اس وجہ تو وآتوا الیتامی اموالہم ولا تتبدلوا الخبیث بالطیب. یتیم دا جناب مال اپنے مال نہ ملانا نہ پاک مال اپنے پاک مال اندر نہیں ملانا یتیم دا مال او دے لئی پاک ہے تہاڈے لئی نہ پاک ہے. ولا تأکلوا اموالہم الی اموالکم اور او دا مال اپنے مال اندر ملا کے گنتی بھی پوری نہیں کرنی. یعنی عرب اندر جو یا کردا سی مکے دے لوگ ان کریا کرتے سن یا مدینے دے باہر یہود نصارا وچ لوگ ان کریا کرتے سن اگر کوئی بچہ ہونا یتیم ایندا پیسے دی دولت ہے لوکاں نے ان کرنا اپنی بکریاں دے ایڑ وچ جو کمزور بکری او دے ایڑ اندر ملا دینی او دی چنگی طاقتور بکری اپنے ایڑ اندر ملا دینی اس لیے او دی بکریاں دی گنتی بھی پوری رہنی او دا مال بھی کھایا جانا. بعد لوکاں نے ان کرنا یتیم دے پیسے آ کے ریال آ کے درہم آ کے دینار آ کے یہ کرنا اپنے کھوٹے سکے او دے کھریاں سکیاں وچ رکھ لینے او دے کھرے سکے اپنے کھوٹیاں سکیاں وچ ملا لینے. اس طرح او دا مال بھی پورا رہنا او دا مال کھایا بھی جانا مال ملا لینا. بکریاں چنگیاں بکریاں اپنے بدلے ملا لینیاں ماڑیاں بکریاں او دے ایڑ وچ ملا لینیاں کھوٹے سکے او دے اپنے کول رکھ لینے تے جناب کھوٹے سکے او دے دینے کھرے سکے اپنے کول رکھ لینے. اسی طرح دے پیسے دی گنتی بھی پوری رہنی تے پیسے کھائے بھی جانے. اللہ فرماتے نے ولا تأکلوا اموالہم الی اموالکم او دا مال اپنے مال دے اندر نہ ملاؤ او دا مال اپنے مال اندر نہ ملاؤ انہ کان حوبا کبیرا. بے شک بہت بڑا گناہ ہے بے شک بہت بڑا گناہ ہے یتیم دا مال کھانا بہت بڑا گناہ ہے یتیم دے ظلم کرنا بہت بڑا گناہ ہے یتیم دے زیادتی کرنا بہت بڑا گناہ ہے یتیم دی جناب تے قبضہ کرنا بہت بڑا گناہ ہے یتیم کو دھوکہ دینا بہت بڑا گناہ ہے. اللہ فرماتے ہیں انہ کان حوبا کبیرا یقیناً بہت بڑا گناہ ہے. اللہ فرماتے ہیں وَإِنْ خِفْتُمْ أَلَّا تُقْسِطُوا فِي الْيَتَامَىٰ فَانكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ. عرب دے کچھ رواج اللہ نے بدل دیتے انہوں نے اللہ نے واضح کر دیتا لوگ جڑا کام چھوپ کے کر دے سن اللہ نے قرآن میں بیان فرما دیتا. پھر لوگ کیا کر دینے انہوں دا مال انہوں دے کھرے سکے اپنے بل رکھ لینے تے اپنے کھوٹے سکے انہوں دے مال جو ملا دینے تے گنتی پوری کر دینی بھی انہوں نے 10,000 تا سی 10 ہی ہے انہیں 1,000 بھی جو نوٹ خراب نکلیا تے مینوں کی پتہ میں دی ای میل ہے سن
تے جان کے اپنے ولو خراب نوٹ ادھر پا دینا بھی میرے پیسے میرے کھڑے ہو جان تے کھوٹے ہو جان اپنی بکریاں دے ایڑ وچوں ماڑی کمزور بیمار بکری او دے ایڑ وچ ملا دینی تے او دی چنگی بہترین رچی موٹی تازی بکری اپنی ایڑ وچ ملا رہی او دی 30-40 بکریاں دی گنتی بھی پوری رہنی تے او دا مال بھی کھایا جانا اللہ فرماتے نے ایک کام کرو گے تے بہت بڑا گناہ کرو گے بہت بڑا ان ایک ساڑھے دور اندر کی ہے ساڑھے دور اندر اگر کوئی یتیم بھتیجا ہے بھانجا ہے کوئی عزیز ہے وہ پرورش کر رہے ہیں تے اسی او دے نال بھی کسی قسم دا دھوکا کرنا نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے بیماریاں پروانیاں توجہ کرنا بعض لوگ انج کریا کرتے سن اگر کوئی بچی یتیم ہونی لڑکی یتیم ہونی لڑکی اگر لڑکی یتیم ہونی حسین و جمیل نہیں ہے خوبصورت نہیں ہے یہ جو کوئی زیادہ مال بھی نہیں زیادہ دولت بھی نہیں ہے ہوتے بارتے کسی نے تکڑا بھی نہیں گھر بھی نہیں کرنی اگر کوئی یتیم بچی ملنی تے ہونی بھی بڑی ہے دولت مند پیسے والی مکان بھی چنگا دولت بھی بڑی ہے اللہ نے حسن و جمال بھی عطا فرمائے بعض لوگ ان کریا کرتے سن دھوکا دے کے اس یتیم بچی نہ نکاح کر لینا پہلے بڑے باتیں کر دے میں تیرا خیال رکھاں گا تیری ماں کا خیال رکھاں گا میں تیرے تے کدے ظلم نہیں کراں گا میں تیرے تے کدے زیادتی نہیں کراں گا پھر انج کرنا جدوں نکاح کرنا وہ حق مہر بھی نہ دینا اس وجہ تو حق مہر نہ دینا ایدا کیڑا کوئی ہے کیڑا کسی نے میرے پوچھنے میں اپنی مرضی کراں گا یا اس بچی تے ظلم کرنا جڑی یتیم ہونی جدا باپ دنیا تو ٹر گیا ہے جدی ماں دنیا تو ٹر گئی ہے پھر اس بندے نے تے ظلم کرنا اللہ تعالی نے اس بات کا ذکر فرما دیتا امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تے کو پوچھا گیا ماں دی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جی اس آیت مبارکہ تو کی مراد ہے آپ فرماتی ہیں اللہ تعالی نے اس لڑکی واسطے شاید منادر فرما دیتا کہ لڑکی حسن اندر بھی بڑی خوبصورت مال و دولت اندر بھی بڑی زیادہ لیکن کسی ظالم نے ادھر نکاح کیتا دھوکا دے کے بعد اندر وہ حق مہر بھی ادا نہ کیتا اور وہ دیوال زیادہ توجہ میں نہ کیتی بس وہ مال کھانا چاہیا وہ مال کھانا چاہیا بیوی کا حق ادا نہ کیتا وہ لباس کا خیال نہ کیتا وہ کھان پین کا خیال نہ کیتا اس وجہ تو اللہ فرماتے ہیں وَإِنْ خِفْتُمْ أَلَّا تُقْسِطُوا فِي الْيَتَامَىٰ کسی یتیم لڑکی دے نال اس وجہ تو نکاح نہیں کرنا کہ دا مال میرے تھی آ جاوے کہ دولت میرے تھی آ جاوے 4 دن پیسہ استعمال کراں گا عورت کو تکا مار کے گھروں کر دیاں گا ظلم کا ارادہ رکھ کے نکاح نہیں کرنا زیادتی کا ارادہ رکھ کے نکاح نہیں کرنا کسی غریب کی غربت کا مذاق نہیں اٹھانا کسی غریب کو جناب غریب سمجھ کے تکا نہیں دینا انال بہتر فنکی ہو ماتا ولکم من النساء کہ بندہ کسی اور عورت کا نکاح کر لے کسی اور عورت کا نکاح کر لے مگر کسی یتیم لڑکی تے ظلم نہ کرے کسی یتیم عورت تے زیادتی نہ کرے مولا فرماتے ہیں فنکی ہو ماتا ولکم من النساء مثنى وثلاث ورباع فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم اللہ رب العالمین اعلان فرماتے ہیں مرد واسطے اجازت مثنى 2 شادیاں دی اجازت ہے وثلاث 3 شادیاں دی اجازت ہے ورباع 4 شادیاں دی اجازت ہے اور توجہ کرنا غور کرنا اہل تشیع کے نزدیک 11 شادیاں دی اجازت ہے بعد اہل تشیع آتے ہیں شادیاں دی تعداد کا کوئی مسئلہ نہیں جنیاں مرضی شادیاں کر لو جتنے مرضی نکاح کر لو لیکن نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر دی 11 بیویاں ایک روایت اندر 11 بیویاں ایک روایت اندر 9 بیویاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات شافعی ایک نام حضرت بلال بن سلمہ ثقفی رضی اللہ تعالی عنہ حضرت بلال بیان کرتے ہیں میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کول آیا میں امام کائنات صلی اللہ علیہ وسلم نے کول آیا میں آپیا سنے میں کلمہ پڑھا مسلمان کر دے وہ امام کائنات نے میرے کلمہ پڑھایا میں مسلمان ہو گیا آقا فرماتے ہیں بلال تیریاں کنیاں شادیاں ہوئیاں نے اعلان کرتے ہیں سونے میری آپ 10 بیویاں نے 10 بیویاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے ہیں بلال 10 بیویاں کی جو 4 رکھن دی اجازت ہے 6 بیویاں نو طلاق دے دے کیونکہ اسلام اس کم دی اجازت نہیں دیتا اگر اسلام تے زندگی گزارنا چاہتا ہے اگر قرآن تے زندگی گزارنا چاہتا ہے اگر نبی پاک تے فرمان تے زندگی گزارنا چاہنا ہے اعلان 6 بیویاں نو طلاق دے دے 4 بیویاں رکھن دی اجازت ہے حضرت بلال
فرماتے ہیں میں ایویں کیتا 6 بیویاں نو چھوڑ دیتا 4 پسندیدہ بیویاں اپنے گھر اندر رکھ لیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دور گزر گیا حضرت ابو بکر دا دور آیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جب ضعیف ہو گئے بڑھڑے ہو گئے انہیں انج کیتا محسوس کیتا اور میں دنیا تو جان والا ہوں اور میری موت قریب ہے انہیں اپنی 4 بیویاں میں طلاق دے چھٹی ہے اپنے بچیاں دے اندر زمین تقسیم کرنے لگے حصے تقسیم کرنے لگے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر کو پتہ چلے آوے آپ فرماتے ہیں بلال خبردار خبردار اپنی بیویاں کو واپس اپنے حرم اندر لے آؤ اپنے گھر اندر واپس لے آؤ اس جب تو طلاق دے چھٹی میں ضعیف ہو گیا ہوں میں تے مر جانا ہے کہ میریاں بیویاں میری جائیداد دیا حصے دار نہ بن جان خیال آیا شیطان مسلط ہو گیا انہیں خیال پیدا کیتا کہ لان 4 تیریاں بیویاں نے تے جے تو انہاں نوں طلاق نہیں دے گا تے تیرے پتراں دی زمین جائیداد وچوں تیریاں بیویاں بھی حصے دار ہو جانگیاں تے انج کر پر بیویاں نوں طلاق دے دے تے انہاں نوں طلاق ہو جائے گی تے بیویاں دا حصہ پھر رہے گا تیرے بچیاں دا حصہ ہوگا تو انہوں نے زیادہ حصہ آ جائے گا حضرت بلال نے بھی کیتا جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلیا آپ نے فرمایا کہ تیریاں بیویاں دا کوئی گناہ نہیں سی کوئی غلطی نہیں سی کوئی خطا نہیں سی انہوں نے ساری زندگی کرنا گزاری اور تیرے ذہن اندر شیطان نے وسوسہ پا دیتا کہ تے جائیداد دے حصے دار نہ بن جان اس وجہ تو طلاق دی دیا خبردار اپنی بیویاں کو اپنے حرم اندر لے آ اگر نہیں لے آئے گا اس حالت اندر تو فوت ہو گیا یاد رکھ میں فیصلہ تیری بیویاں دے حصے کراں گا انہاں کو حصہ بھی ملے گا اور تیری قبر تے پتھر بھی ماریں گے کیونکہ تو غلط فیصلہ کر کے جا رہے ہیں حتیٰ کہ جناب غلام نے اپنی 4 بیویاں کو واپس اپنے حرم اندر لے آیا یعنی اگر کوئی بندہ اپنی بیوی تے ظلم کرے مرن والی کہ میں مر رہا تے میری بیوی سے دار نہ بن جائے تو اس وجہ تو طلاق دے جو طلاق جائز نہیں جنہیں ساری زندگی گزاری ہے وہ اتنا حق ہے نا کہ تیری زمین جائیداد کی جو کچھ نہ کچھ حصہ لے سکے